انتہائی واجب الاحترام محترم بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، قرآن مجید کی ایک آیت کا ایک حصہ تھوڑے سامنے پڑے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید کی اس مبارک آیت کے اندر اپنے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی ہجرت کو بیان فرمایا۔ چونکہ سفر کے مہینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ مکرمہ تو مدینہ منورہ کی طرف ہجرت فرمائی سی۔ اس لیے اس مناسبت نال اج دے جمعہ المبارک کی اس نشست کے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اور حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کی ہجرت اور وفات بڑی خدمت اس میں بیان کرنا چاہنا۔ اللہ تعالیٰ نے فضل و رحمت نال شرح صدر نال حق اور سچ پہ مبنی گفتگو کرنے کی توفیق عطا فرمائے۔ اللہ سب تو بڑا ہے۔ اللہ تعالیٰ اپنی ذات، صفات، اختیارات وحدہ لا شریک ہے۔ اللہ تعالیٰ کدی کدی کائنات کے اندر اپنی قدرت کے کرشمے میں دکھا ہے۔ ربوبیت اللہ کا حق ہے۔ دنیا ایسے بھی بے ایمان آئے نے جنہاں نے اللہ تعالیٰ دی اس ربوبیت والے حق شریک ہونے کا دعویٰ کیتا کہ میں بھی رہا ہوں۔ نمرود کافر سے بادشاہ بھی سے، یہ مطلب ہے کہ بادشاہت اللہ تعالیٰ اپنے دشمنوں کو بھی دے دیتا، لیکن ایمان اور ہدایت صرف اللہ تعالیٰ اپنے پسندیدہ لوگوں کو دیتا۔ نمرود نے جدو خدائی کا دعویٰ کیتا ہے چاہیے تو یہ سی نا کہ بادشاہ کا مقابلہ کوئی بادشاہ کرے، بادشاہ کے مقابلے کوئی بادشاہ کے وہ مقابلہ کرے، لیکن اللہ تعالیٰ اپنی قدرت کے کرشمے انج دکھاتا ہے کہ اگر نمرود کے مقابلے اللہ کسی بادشاہ کو بھیجدا کہ یہ مقابلہ کر، کہ لوگوں نے کہنا سی ایک ہی مقابلہ ہے نا، دو بادشاہاں کا، ایک ہار گیا ایک جیت گیا۔ جتنا بڑا اے بادشاہ سی اللہ تعالیٰ نے اے مقابلے اتنا ہی حقیر تے چھوٹا جہا اپنا لشکر بھیجا۔
اللہ اکبر اچھا گل سمجھ آ رہی؟ نمرود کا مقابلہ اللہ کسی بادشاہ نال کرا سکتا سی؟ وہ بڑی فوج بھیجی ہے، اللہ پاک نے مچھر بھیجے، وہ بھی معذور لنگڑا، اور وہ جا کے گئے، جا کے نمرود کا مقابلہ کر، دنیا نو سمجھ آئے جیڑا رب دا مقابلہ کر دے اللہ تعالیٰ او دے مقابلے واسطے لشکر نہیں بھیجدا، ہلکا جہا مچھر بھیج کے انہوں ذلیل کراؤندا ہے۔ سبحان اللہ ماشاء اللہ۔ میں کیا مولا یہ لنگڑا مچھر، ایک مچھر تے نمرود، او دے باڈی ایک چھوٹا جہا وجود، او دے کول بادشاہ، اے دے کول کچھ بھی نہیں، مچھر تے بندے دا کی مقابلہ ہے؟ ویسے اج دے دور چ تے بندے ہار گئے نے نا مچھر کول، ہاں ڈنگی بھئی اگے کرونا سی تے ہن ڈینگو بھی آ گئے تے سارا ملک ایک پاسے تے کہ ڈینگی نہیں بے قابو آنا۔ مولا یہ مچھر تے گند جو پیدا ہوندا ہے اینو کدھر بھیج رہے ہیں؟ توجہ ہے؟ ہاں جی رب آندے پیدا بھی گند وچوں ہوندا ہے تے میں بھی تے گندی چھاں تے بھیجن لگیا۔ بے شک بے شک۔ یہ کیویں مقابلہ کرے گا؟ لڑے گا؟ ہاتھا پائی کیویں کرے گا؟ رب آندہ ہے میں علا کل شیء قدیر ہوں، بے شک میں بڑا ڈاٹا، بے شک۔ میری قدرت دے کرشمے بڑے عجیب ہیں۔ میں اس معذور تے لنگڑے مچھر نو آکھیا اے دے ناک وچ پرواز کر تے چل جا کے نا اے دے دماغ نو ایئرپورٹ بنا کے بہ جا اوتھے، جا کے اس مچھر نے لینڈ کیتا نا اس نمرود دے دماغ وچ، کتھے پوری بادشاہی، کتھے ہلکا جہا معذور تے لنگڑا مچھر، تے جی ایتھے ہی جا کے ذرا ایک باری سبحان اللہ سناؤ تے ایک گل کہنا، سبحان اللہ بلند آواز نال، سبحان اللہ تھوڑا جہا اور زور لاؤ۔ سبحان اللہ۔ رب آندا ہے میں کدی کدی کم نا اب معذور تو بھی لے لیں، بے شک لازمی نہیں کہ اللہ صحیح شہادت تو کام لوے، اپنی توحید اپنے دشمنوں دے مقابلے چ میرا رب کدی کدی لنگڑے تے معذوراں تو کم لے کے دنیا نو دس دیندا ہے کہ میں اللہ کسی دا محتاج نہیں۔ بے شک۔ آیا دماغ وچ مولا ہن اگلی ڈیوٹی، رب نے کیا ڈنگ مار، کی کر کتھے انسانی دماغ، کتھے او دے وچ تکبر تے نخوت تے غرور تے آکڑ تے خدائی دا دعویٰ، ادھروں ہلکا جہا دماغ وچ ڈنگ لگدا ہے تے ادھروں نمرود آندے آیا جے جلادو جتیاں لے کے، جتی مار رہے نے، اللہ سکون مل رہے ہیں۔ اللہ جڑے تواڈے جو سیاڑے بندے نے نا میرا اگلا جملہ پہ کرنا، نمرود نو جتیاں پہ رہیاں سن، سکون مل رہا سی، اس نے عقیدہ ہی بنا لیا کہ میں نو مارو گے تو سکون ملے گا۔ بے شک۔ کی کرو گے؟ مارو گے تو سکون۔ جتیاں پہ رہیاں، سجیوں کھبیوں اگیوں پیچھےوں، جدو میرے اللہ نے ذلیل کر لیا، ختم ہویا، رب نے آکھیا مچھر کو چل واپس آیا، مولا ہی کی رب آندہ میری قدرت دا کرشم ہے، ایک کون ہے کہ موسیٰ، انہیں کہ ایک کون ہے مقابلے چ فرعون، انہیں آکھیا سی نا کہ میں موسیٰ نو پیدا نہیں ہونا ہون دینا، تے اللہ پاک نے کہا اپنے الگ تیرے لا، اللہ میں بھی تیرے گھر رکھ کے جوان نہ کیتا تے میں بھی
پیدا ہو گیا. پھر صندوق لمبی بات ہے, میں جو بات سمجھانا چاہتا ہوں, صندوق کی موسیٰ بالکل آ گیا فرعون کے دربار ہاں تے جے صندوق کی موسیٰ علیہ السلام آئے نے نا, اس صندوق دا ذکر اللہ نے قرآن وچ کیتا ہے. بے شک بے شک تے جے جاگو تے سبحان اللہ کرو تے ایک ہور نال جملہ ملانا ہے. ساری دنیا مل کے اس صندوق نو قرآن چو نہیں کر سکتی جس صندوق کے حضرت موسیٰ موجود سن. سبحان اللہ تو اسی طرح ساری دنیا دے کافر مل کے جیڑے صندوق وچ موسیٰ کلیم اللہ آ جائے اور صندوق شان والا, اور جس حجرہ عائشہ وچ محمد الرسول اللہ آ جائے, اور عائشہ دا حجرہ بھی بولو شان والا. سبحان اللہ سبحان اللہ ساری دنیا دے کافر مل کے عائشہ دے حجرے کو میرے مصطفیٰ نو نہیں کر سکتے, بے شک ابو بکر و عمر نو نہیں کر سکتے. لمبی گل, جدو حضرت موسیٰ علیہ السلام بیٹھے نے نا ایک دن فرعون دی جھولی دے اندر, کتھے جھولی جھولی تے فرعون لاڈ پیا کردا ہے. اللہ پاک نے کہا موسیٰ یہ تیرے سجن دی جھولی نہیں, تیرے دشمن دی جھولی ہے. تے تو اگر اتھی آرام نال بیٹھا رہا تے 14 صدیاں تو بعد کوئی بکواس کرنے والا بکواس کر سکتا ہے نا کہ جھولی چ لے کے بہنا نبی نو کوئی کمال نہیں. جی ابو بکر لے کے بیٹھے تے نعوذ باللہ فرعون بھی تے موسیٰ نو لے کے بیٹھا سی نا, کوئی کہہ سکتا سی. اللہ پاک نے کیا یہ ہے دشمن, ابا بکر جگہ یہ ہے دشمن دی جھولی. میرے دیکھو یہ کی دی دشمن دی جھولی. آج دشمن دی جھولی چ بیٹھ کے موسیٰ سونا نہیں, رہنا نہیں, آرام نہیں کرنا. آج اس جھولی چ بیٹھ کے نا اپنے نبوت والے ہاتھ نال تماچا مار فرعون دے منہ تے, تاکہ دنیا نو سمجھ آ جائے کہ نبی ہوئے نا دشمن دی جھولی تے پھر آرام نال نہیں بہندا, اوتھے مکا ماردا ہے, تماچا ماردا ہے. تے جے جھولی ہوئے نا سجن تے یار دی, اوتھے آرام نال سو جاندا. سبحان اللہ. آئی گل سمجھ کے کوئی نہیں. فرعون نے جناب والا فرعون دے جھولی چ حضرت موسیٰ ایسی بچہ, لیکن نبی جدو بچہ ہوتا ہے کچا ادو بھی نہیں ہوتا. بے شک بے شک ہاتھ نبی جو ہے ہاتھ کڈیا, زور دی تماچا ماریا فرعون دے منہ تے, جدو منہ تے لگی نا چنڈ نبی دی, ان چوک کے چوری چ دور سن دیتا. موسیٰ علیہ السلام کہنے لگے میں بھی تائیں ماریا سی کہ میں پاک ہاں تو پلید ہے. ہاں بے شک نہیں سمجھ لگتی. بے شک بے شک میں پاک ہاں تے تیری جھولی پلید ہے. پاک تے ناپاک دا آپس وچ جوڑ جوڑ کوئی نہیں. اگر میں تیری جھولی چ بیٹھا رہتا تے دنیا نے کہنا سی نعوذ باللہ کہ پاک ناپاک دی جھولی چ آ سکتا ہے. میں تے اج تو ہی تفریق کر دیتی, تمیز کر دیتی, ونڈ پا دیتی کہ میں نبی ہاں تو فرعون ہے, میں پاک ہاں تو ناپاک ہے. میرا تے تیرا آپس وچ جوڑ کوئی نہیں. چک کے موسیٰ علیہ السلام نو سٹیا نا دور, تے فرعون اگوں پتہ ہی کی آندا ہے, ایتھے ہاتھ مار کے نہ متھے تے کہن لگے اوہو مینوں دیکھ ہی تیرے تے شک سی. تے موسیٰ علیہ السلام کہنے لگے کہو جہا بے وقوف ہے, ہن جاننا میں رب ہاں. تے اجے بھی شک ہے جی. پھر قرآن اگلی بات کرتا ہے, سبحان اللہ. جدو آکھیا نا موسیٰ علیہ السلام نے گل کی تے فرعون نے اگے جا کے آکھیا مقابلے تے آیا, تے اللہ نے کہا موسیٰ ان اسری بی عبادی, اور راتوں رات لے کے نکل اپنے منن والے نوں. ہن جدو حضرت موسیٰ علیہ السلام لے کے نکلے اگے دریا دے کنارے تک پہنچے تے پیچھے فرعون بھی دے جناب ستے سن. اس وقت دیاں جا کے ایجنسیاں نے فورساں نے جا کے اطلاع دیتی رب صاحب ستے ہو تے موسیٰ تے اپنی قوم نو لے کے نکل گیا.
بندے حضرت موسیٰ علیہ السلام نال سن نا مفسرین لکھتے ہیں انہاں جو جڑے کو بابے سن کو کمزور ایمان والے سن نا انہاں نے آکھیا قالا اصحاب موسیٰ انا لمدرکون اور موسیٰ سام مار سکے اور پیچھے فرعون آ رہے ہیں فوجاں چل پئیاں اگے موجاں نے پانی دیا پیچھے فوجاں نے بڑے گا کی کہ حضرت موسیٰ علیہ السلام نے ایک کوئی جملہ بولیا قرآن کہتا ہے قالا کلا سبحان اللہ سبحان اللہ ہے زبان ذرا اونچی بولو سبحان اللہ اور بلند آواز سبحان اللہ کلا پنجابی تے کلا انہوں نے کلا ہوئے ہاں عربی چ کلا ہوندے نے ہرگز نہیں ناممکن ہے کہ فرعون سانو پھڑ لے انہوں نے آکھیا جی کیویں ناممکن ہے پیغمبر کہتے ہیں ان معی ربی سبحان اللہ سیہدین سبحان اللہ کہ میرے نال میرا اللہ موجود ہے میرے نال میرا رب موجود ہے اور جدے نال اللہ موجود ہوئے انہوں کوئی مار نہیں سکتا جدے نال اللہ موجود ہوئے انہوں کوئی شکست نہیں دے سکتا حضرت موسیٰ علیہ السلام کنارے تے کھڑے نے اگے میاں دریا دیاں موجاں تے لہراں نے قرآن کہتے فَأَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ أَنِ اضْرِب بِّعَصَاكَ الْبَحْرَ سبحان اللہ موسیٰ اج تیرے ہاتھ وچ جیڑا عصا موجود ہے اینو ذرا پانی تے مارنا اے حضرت موسیٰ دا عصا تے لاٹھی تے سوٹا بھی عجیب ہے اگر اے لاٹھی نبی پتھر تے مارے تے پتھر وچوں پانی جاری ہو جاوے اے ہوئی عصا نبی پانی تے مارے تے جناب جرنیلی سڑکاں بن جاندیاں نے اللہ نے فرمایا موسیٰ عصا ایک کے ہاتھ بھی تیرا ایک کے ویکھ میں لانے وچ کے ہونیاں تاثیرہ رکھ دیتیاں نے جے پتھر تے مارے گا تے قرآن کہتا ہے وَأَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ إِذِ اسْتَسْقَاهُ قَوْمُهُ أَنِ اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْبَجَسَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قوم نے آکھیا موسیٰ پانی چاہیے رب نے آکھیا عصا پتھر تے مارے آتے وچوں چشمے پانی دے جاری ہو گئے اج آکھیا مولا مینوں دریا چوں رستہ چاہیے رب نے آکھیا عصا سمندر دے پانی تے مار تے ویکھ میں بغیر لک تو لک والیاں سڑکاں بنا دیاں گا میں وچ موٹر وے بنا دیاں گا نبی نے عصا ماریا پانی تے رب نے آکھیا پانی جی میرے پروردگار سائڈ تے ہو جا تے میرے نبی نوں راہ دے دے میرے نبی نوں رستہ دے دے میرے نبی لئی سڑکاں بن جاؤ حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم نوں لے کے دریا کراس کر گئے ادھروں فرعون آیا اپنیاں فوجاں لے کے آیا تے رب نے آکھیا پانی ہو جا پانی ختم کر دے انہاں دی کہانی اللہ پاک نے پانی نوں آرڈر دتا ہے تے اوہی پانی پھر مل گیا قرآن کہتے ہیں جدوں پانی ملیا تے اوہی فرعون دے منن والے آئے نے دریا ایک ہے پانی ایک سرستا کس نبی نو اللہ اسے پانی جو رستہ دینا ہے اپنے دشمن نو اسے پانی وچ گرک تے تباہ و برباد کر دینا ہے تے دنیا نو میرا رب دس دینا ہے میں ہر چیز تے قادر ہاں میں جنوں چاہاں رکھاں انہوں کوئی مٹا نہیں سکتا جنوں میں مٹانا چاہاں انہوں کوئی باقی نہیں رکھ سکتا یہ گل اپنے مائنڈ وچ رکھ تے
ਮਿੱਟੀ ਤੇ ਤਲਵਾਰ ਦਾ ਜੋੜ ਕੀ ਹੈ? اللہ پاک اللہ ਰੱਬ ਆਂਦਾ ਮੈਂ ਵਿਖਾਣਾ ਨਹੀਂ, ਆਪਣੀ ਕੁਦਰਤ ਨਹੀਂ ਦਿਖਾਣੀ, ਆਪਣੀ ਕੁਦਰਤ ਦਾ ਕਰਸ਼ਮਾ ਨਹੀਂ ਦਿਖਾਣਾ। ਚੁੱਕ ਮਿੱਟੀ ਤੇ ਸੁੱਟ ਮਿੱਟੀ ਤੇ ਹੋ ਜਾਣਗੇ ਮਿੱਟੀ, بے شک بے شک بے شک ਹੋ ਜਾਣਗੇ ਮਿੱਟੀ। ਤੇ ਮਿੱਟੀ ਚੁੱਕ ਤੇ ਕੀ ਕਰਾਂ? ਰੱਬ ਕਹਿੰਦੇ ਤੂੰ ਵੀ ਯਾਸੀਨ ਤੇ ਉੱਤੇ ਪੜਨੀ ਵੀ ਯਾਸੀਨ। ਮੁਹਾਦੀ ਰਾਤ ਕਾ ਆਲਮ वो है बदनाक नज़ारा, मगर डरता न था बातिल से वो अल्लाह का प्यारा। वो डराता हुआ वहदत का दम भरता हुआ निकला। तिलावत सूरह यासीन की करता हुआ निकला। मेरे आका ने मुठ मिट्टी दी ले पढ़िया वजालना मिन बैनि अयदीहिम सद्दन व मिन खल्फिहिम सद्दन फअग़शयनाहुम फहुम ला युबसिरून। سبحان اللہ फरमाया सोहणिया इस मुठ मिट्टी नूं सुटना तेरा काम है। कुछ मिट्टी उन्हां काफरां दी अखां विच बह गई, कुछ मिट्टी उन्हां दे सिर विच बह गई। जिन्हां दी अखां विच मिट्टी पई उन्हां नूं नबी नजर नहीं आया, जिन्हां दे सरां विच पई उन्हां नूं नबी समझ नहीं आया। समझे हो कोई नहीं? सुट्टी मिट्टी आखे अली رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ جڑے منتے ہو علی نو بولو علی جی میرے آقا مینو اللہ نے صادق بنایا ہے، بے شک بے شک امین بنایا ہے۔ آ جڑے وار تلواراں لے کے کھڑے نے نا انہاں کائے ڈبا بیگ کافر نے تے امانتاں پھر بھی ساڈے کول ہی رکھدے نے۔ ہاں بے شک پھر تے میں انج ہی ٹر جاواں نہیں کہ میری صداقت، میری معصومیت، میری پاک دامنی تے داغ آئے گا۔ آپ پڑھ ابو لہب دی امانت، آپ پڑھ ابو جہل دی امانت، آپ پڑھ عتبہ دی امانت، آپ پڑھ شیبہ دی امانت، آپ پڑھ فلانے کافر دی امانت۔ مولا یہ کی رب نے سمجھ جاؤ جیڑا نبی ابو جہل دی امانت ابو لہب نو نہیں دیندا، ابو لہب دی امانت ابو جہل نو نہیں دیندا، او نبی امان ابو علی دی امانت ابو بکر نو کیویں دے سکدا ہے؟ اور جیڑی امانت ہوندی ہے او نو ہی دیندا ہے۔ بستر علی نو دے دتا تے خلافت صدیق نو۔ نعرہ تکبیر تاجدار ختم نبوت خطیب اہل سنت والجماعت توجہ دوست گل سمجھ آئی؟ نبی امانت وچ خیانت نہیں کردا۔ کوئی عقیدہ بھی سمجھے نا، نبی امانت وچ خیانت نہیں کردا۔ امانتاں دے دتیاں تے حضور نے فرمایا جی یہ تے سو جاڑا اللہ اللہ جی سبحان اللہ کہو تے کھول گل کر علی سو جا تے محمد دی چادر تے سو جا اللہ تے سبت رنگ دی چادر تے سو جا، تاکہ دنیا نو سمجھ آئے کہ نبی نو علی بھی پیارا، نبی نو صدیق بھی پیارا۔ سبحان اللہ علی نو سبت چادر تے سلا لیا تے محمد نے ابو بکر نو سبت روزے وچ سلا لیا۔ سبحان اللہ سبحان اللہ فرمایا سو جا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میں کہ علی تو کیویں سوئے گا؟ باہر کافر نے، دشمن نے، تلواراں نے۔ حضرت علی فرماندے نے کہ میں نے جدو حضور نے فرمایا نا کہ سو جا، نہ صرف سون کی گل نہیں کیتی، نال اگے یہ بھی جملہ فرمایا کہ سو جا سویرے اٹھنا بھی ہے۔ سویرے علی کہندے نے، حضرت علی کہندے نے اگے میں سوندا تے مینوں شک ہوندا سی کہ سوواں تے موت نہ آ جائے، سویر دا سورج ویکھنا نصیب نہ ہوے۔ ہوندا ہے نا موت دا کیڑا کو پتہ ہوندا ہے؟
کہ اج تے حضور نے نال بشارت بھی دے دیتی سی نا کہ بھئی سو جا سویرے تے مینوں یقین ہو گیا سی کہ کائنات غلط ہو سکتی ہے محمد دی زبان کبھی غلط نہیں ہو سکتی حضرت علی سو گئے لمبی جویں پنجابی چ کہندے گھوڑے بیچ کے سو گئے تلوار لمبی تان کے سو گئے باہر تلواراں والے کھڑے نے علی ستے تے آپ رب نے آکھیا سونیا نکل سبحان اللہ صدقے جا مولا تیریاں حفاظتوں تو حاسد حسد کی آگ میں ہمیشہ جلا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے اور مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے بس جو منظور خدا ہوتا ہے میرے آقا پار نکلے علماء تو سنتے رہتے ہو جدو نکلے نے محاصرے دے وچوں انہاں کافراں دیاں اکھاں موجود سن میرا نبی وچوں نکل گیا انہاں دیاں نظراں نبی نوں ویکھ نہیں سکیاں مولا اکھاں تے ہیں سن انہاں نوں نظر کیوں نہیں نبی آیا توجہ کرنا رب کہتا ہے گل سن کملا نہ بن نبی پاک انہاں کافراں دیاں اکھاں نہ پاک نے نبی دا چہرہ پاک ابو جہل دی اکھ نہ پاک میں نہ پاک نظر نبی دے پاک چہرے تے پین نہیں دیندا تے پاک نظر نبی دے چہرے تو ہٹن نہیں دیندا سبحان اللہ نہیں سمجھ آئی اتنے ہی سبحان اللہ کہ ایک اور گل بلند آواز ناپاک نظر رب نبی دے چہرے تے نہیں پہن دو پین بھی نہیں دیندا تے پاک نظر پاویں تھلو ڈنگ بھی لگدا رہے تے رب سبحان اللہ سبحان اللہ تے جے جا کے سبحان اللہ کہو تے ایک اور گل کہنا قرآن وچ سورہ یوسف موجود ہے ہاں جی بولو ہاں جی سورہ یوسف وچ اس بی بی دا ذکر بھی موجود ہے قرآن وچ اس کمرے دا ذکر بھی موجود ہے جتے حضرت یوسف ہیں سن بے شک ہے سن ہاں سر تے قرآن اگے بھی دستا ہے کہ جس کمرے چ ہے سن اللہ پاک نے آکھیا یوسف ایک کمرہ سانوں پسند نہیں بے شک تے ایتھے نہیں رہنا ہاں ایتھے نہیں رہنا کمرہ زلیخا دا بھی حجرہ عائشہ دا بھی سبحان اللہ جیڑا حجرہ رب نوں نا پسند ہوئے اللہ اتھے نبی نوں رہن نہیں دیندا تے جس عائشہ دا حجرہ رب نوں پسند آ جائے رب نبی نوں اتھوں جان نہیں دیندا سبحان اللہ ماشاء اللہ فرمایا ہے ناپاک نظراں نے تے پاک تے ناپاک دا جوڑ کوئی نہیں پاک تے ناپاک دا جوڑ کوئی نہیں اینوں ابو جہل دی اکھ بھی ویکھے ابو بکر دی اکھ بھی ویکھے اے نہیں ہو سکتا توڑ کے محاصرہ لنگ ہے کہ میں کیا آقا کدھر جا رہے ہو ہن حضرت آمنہ دا او گھر تے بیت اللہ دے کولوں نکل کے اج بھی جدوں بندہ آندا ہے نا چھوٹے جڑا پل ہے پہلا پل حرم دے قریب اس دے نال جڑیاں بلڈنگاں دے اشارہ ہجرہ جتوں شروع ہوندی حضرت ابو بکر صدیق دا گھر اس جگہ دے قریب موجود سبحان اللہ ماشاء دور اللہ آ گئے ادھی رات ہو گئی تے سیدھا آ کے نا حضرت ابو بکر دے دروازے تے دستک دیتی رضی اللہ تعالی عنہ صدقے جا میں ابو بکر تیرے عشق تے پیار کو بیٹیاں نے آخیا ابو کون آیا ہے فرمایا چپ کرو ہر ایک دیواری مرشدہ ہے کون ہے آئی تے کنڈی کھٹکان دا انداز پہ دستا ہے کہ کوئی عام نہیں آیا خاص آیا میرا محمد آیا صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ میرے معزز سامعین ساری رات کافر بے ایمان بار کھڑے رہے کہ میرے آقا علیہ السلام نو حضرت ابو بکر دے آقا علیہ السلام بار نکلے نے ادھروں جناب علی ستے پہنے ساری رات ستے تے مولا ایک ہی پیا کرنا ہے اللہ نے میں اپنی قدرت دا کرشمہ پیا دکھانا کہ نبی دے بستر
माशाअल्लाह माशाअल्लाह ਜਿਹੜਾ ਅਲੀ ਹੁੰਦਾ ਹੈ ਬੋਲੋ नबी नहीं होता ਬੋਲੋ ਜਿਹੜਾ ਅਲੀ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਨਬੀ नहीं होता ਬੋਲੋ ਨਾ ਜਿਹੜਾ ਅਲੀ ਹੋਏਗਾ ਉਹ ਨਬੀ नहीं होगा ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਨਹੀਂ ਨਬੀ ਹੈ ਕਾਫਰਾਂ ਕੀ ਆਖਿਆ ਨਬੀ ਹੈ ਅੱਲਾ ਕੀ ਆਖਿਆ ਅਲੀ ਹੈ ਅੱਛਾ ਹੁਣ ਸਵੇਰ ਹੋਈ ਨਾ ਜਾ ਕੇ ਚਾਦਰ ਹਟਾਈ ਤੇ ਥੱਲੇ ਕੌਣ अली बोलो अली हजरत अली अबू जहल ने मारिया मुंह ते तमाचा अपने आप ते कि आखिर लग गया नबी किथे हजरत अली फरमान लग गया और बेईमाना सवेरे सवेरे मत्थे लग गया तो मेरे जागदा सारी रात तू रहे ते पुछदा ओदे कोलों जेड़ा सारी रात सुता रहे नबी किथे कहने लगे अबू जहल दस दे ना नबी किथे अली फरमाते ने चले गए किथे चले गए अबू जहल कहता किथे चले गए अगे जिथे जाना सी किथे जाना सी अगे जिथे गए ने हुन अबू जहल उथे खड़ा है ते सारे काफर खड़े ने जूनियर ते सीनियर सारे काफर अबू जहल दी पार्टी हुन ओ कहने लगे तू सारी रात सानू खज्जल छड्डदा ही नहीं वो तो फिर रातों रात तुर गया सन इन्हों ने आके सब तो पहले हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हा दे घर दरवाजे ते आए ते कहने लगे अबू बकर किथे सदके जा मैं सिद्दीक दी बेटी दी शान सुभान अल्लाह जेड़ा जवाब अली ने दिता ना बिस्तर ते वही जवाब हजरत अबू बकर दी बेटी ने दिता फरमाया वो चले गए किथे गए अगे जिथे जाना सी किथे जाना सी अगे जिथे गए ने नहीं समझ आई जेड़ी बोली अली बोलदा है वही अबू बकर दा कराना बोलदा सुभान अल्लाह रज़ी अल्लाह ताला अबू जहल कहने लगे फौजी लभो ते ओनू पैर विखाओ कि फौजी दे पीछे पीछे फिरो ते लभ जाएगा हुण मक्के जदों टुरे सन हजरत अबू बकर दे घर तक ते नबी कल्ले आए सन हुण अगों जदों टुरे ने ना फौजी नू आके दिखाया ते उन्हें देख के आखिया बाकी भी एक पैर नबी दा है ते एक पैर हजरत अबू बकर बोल छोड़ो यार भाई एक और बात अर्ज करता हूँ हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठे हुए थे एक दिन शैतान आया ते सामने आके खड़ा हो गया ते शैतान अफसोस करन लग पिया तो हुजूर तो देख रहे सर तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने देखा कि इधरों हजरत अबू बकर ते हजरत उमर दोने आ रहे हैं हुजूर पहले खुश सन ते फिर खुश होने तो बाद थोड़ी देर बाद मेरे नबी के चेहरे ते परेशानी के आसार जाहिर होए ते हजरत अबू बकर उमर कहने लगे या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम असीं तुहाडे कोल आए हैं ते बड़े खुश हो हुण की होया परेशान हो गए हो फरमाया अबू बकर उमर तुसी मेरे कोल आए हो ना तो सामने शैतान भी खड़ा है तो शैतान अल्लाह नूं कह रहा सी कि या अल्लाह मैं जावांगा ते दोज़ख विच
پر مینوں دوزخ دے اس حصے وچ نہ سٹی جس حصے وچ ابو بکر عمر دا دشمن جائے گا۔ ابو بکر عمر دا دشمن جائے گا۔ حضرت ابو بکر عمر کہنے لگے یا رسول اللہ ساڈے بھی دشمن ہون گے، ساڈے بھی دشمن ہون گے؟ فرمایا ہاں تواڈے نال بھی بغض رکھن والے آن گے۔ تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانوں انہاں ویکھیا نہیں، اسی انہاں نوں نہیں ویکھیا، ساڈے نال بغض کیوں رکھن گے؟ فرمایا ابو بکر عمر فکر نہ کرو، جتھے تواڈے نال بغض رکھن والے ہون گے نا اوتھے تواڈے نال وفا کرن والے بھی ہون گے، تہاڈی عظمت تے شان سنن تے سنان والے بھی ہون گے۔ تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر عمر دس جیڑا تواڈی شان بیان کرے تے سنے تے تواڈے نال وفا کرے، دسو تسی اونوں کی اجر دو گے قیامت دے دن، اونوں کی بدلہ دو گے؟ حضرت ابو بکر عمر کہندے نے کملی والے جیڑا میں ابو بکر دی شان سنے تے سنائے گا، میں قیامت دے دن اپنی نیکیاں چودیاں نیکیاں اس بندے نوں دے دیاں گا، میں اس بندے نوں دے دیاں گا۔ آقا نے فرمایا عمر تو دس، فرمایا کملی والے جڑا میری شان سنے تے سنائے، جڑا میرے نال وفا کرے گا، میں اپنی نیکیاں عطیاں اس بندے نوں قیامت دے دن دے دیاں گا۔ اینی دیر نوں جبریل آ گئے، آ کے کہندے نے آقا اللہ پاک نے تواڈی تے تواڈے یاراں دی گفتگو نوں سن لیا ہے، تے رب کہندا ہے ابو بکر عمر کولوں سائن کرا لو کہ اسی انہاں نوں عطیاں دیاں نیکیاں دیاں گے۔ ایک کاغذ پہ تحریر ہو گئی تے سائن ہو گئے۔ رب نے آکھیا جبریل تحریر لے کے آ جا، قیامت دا دن ہوئے گا، ایک پاسے ابو بکر دے دشمن کھڑے ہون گے، ایک پاسے ابو بکر عمر دے سجن کھڑے ہون گے۔ یہ تحریر میں اس دن واپس کر کے نبی نوں رکھاں گا، اپنے ابو بکر عمر نوں کہہ اپنے منن والے نوں اپنی زندگی دیاں عطیاں نیکیاں دے دے۔ بولو ذرا سارے مل کے سبحان اللہ کہو۔ اے معزز سامعین ادھر ادھر کھوجی نے ویکھے دونے پیر، آکھیا ایک نبی دا پیر ایک ابو بکر دا پیر، لبدے گئے ٹردے گئے ٹردے گئے، اگے جا کے ہونیا موڑ آیا کہ جناب والا پچھوں دو پیر سن، اگے جا کے ایک پیر رہ گیا ہے، ایک پیر دا نشان ہی کوئی نہیں رہا کہ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اور آپ دا ابو بکر دے والے سوال چلے گئے۔ ایک کھوجی نوں کہندے نے دسنا ایک پیر دوجا پیر دا نشان کیوں نہیں؟ کہ وہ کھوجی کہندا ہے میری عقل تے جواب دے گئی ہے، پچھوں آئے نے تے دو سن، ایتھے آ کے ایک ہو گئے، نبی دا پیر کوئی نہیں، ابو بکر دا پیر دا نشان موجود ہے۔ ابو جہل کہندا ہے بس سمجھ آ گئی، ابو بکر نے انہوں پیدل نہیں ٹرن دیتا، انہوں موڈیاں تے چک لیا ہوئے۔ سبحان اللہ، تکبیر اللہ تاجدار ختم نبوت شان صحابہ۔ ابو جہل دا بھی عقیدہ سی کہ ابو بکر نوں اتنا پیار ہے نبی نال، بے شک انہیں رات دے ہنیرے چ انہوں پیدل نہیں ٹرن دیتا ہونا، تاں تے نشان نہیں نبی دے پیر دا، چک لیا۔ توجہ دوستو سبحان اللہ کہو گے؟ جدو حضرت ابو بکر نوں میرا نبی لے کے نکلے سی تے حضور علیہ الصلوۃ والسلام پیدل چلدے سن تے حضرت صدیق کدی سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے۔ ابو بکر یہ کی فرمایا حفاظتاں تے انہیں ہی کرنیاں نے نا جڑا محاصرے چوں کڈ کے لے آئے۔ میں کدی سجے ہو کے نبی دا دیدار کرنا، کدی کھبے ہو کے کرنا، کدی اگے ہو کے کرنا، کدی پیچھے ہو کے کرنا۔ رب دی مشیت نے آکھیا ابو بکر کام نہ کر، چند لمحے انتظار کر، سی سارا ہی نبی تیری جوڑی چ رکھ دیں۔ سبحان اللہ ماشاء اللہ۔ توجہ دوستو جدو حضور چل رہے سننا کہ حضرت صدیق فرماتے ہیں کہ میں پتھراں دے نکیلے پتھراں چ نبوت دی خوشبو آوے کہ رات دا ہنیرا تے میں آکھیا آقا یہ کیویں ہو سکتا ہے؟ ابو بکر نال ہوے تے تسی پیدل ٹرو؟ فرمایا صدیق سواری کوئی نہیں،
حضور نے فرمایا چل پھر نیواں ہو ابو بکر تینوں میں اونچیاں کراں سبحان اللہ سبحان ابو اللہ بکر تینوں نیواں ہو میں تینوں اونچیاں کراں ابو بکر ایک کر کے بیٹھا تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے اپنے قدم مبارک رکھ لے ابو بکر دے موڈے تے تے دونوں پیر آ گئے ابو بکر دے موڈے تے میرے نبی نے ہاتھ رکھ لے ابو بکر دے سر پہ اونچی بول یار سر تے ایک پیر لگ رہا ہے حضرت صدیق دے اس پاسے ایک پیر لگ رہا ہے اس پاسے آقا نے فرمایا اٹھ سبحان اللہ سبحان اللہ بولنا سبحان اللہ صدیق اکبر اٹھ پہ تے خان محمد کمتر بھی بول اٹھ پہ کہ شان والی کے نے سبحان اللہ تے جان والے شان والی کے نے موڈے تے جان والے شان والی کے نے موڈے تے جان والے اوہ گارا پਈਆਂ دے دیا گوائیاں نے جتھے دن رات رل کے نبھائیاں نے سگدا نبھان والے شان والی کے نے موڈے تے جان والے اللہ نو بھی تیرے اوتے پورا اعتبار سی ہٹائیاں تینوں چونے نبی دا پہرے دار سی تیرے سارے اوتے صداقت دا تاج ہے تینوں گھر وچ ہو گیا معراج ہے اور رشتہ اٹھان والے شان والی کے نے موڈے تے جان والے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو جدوں حضرت صدیق رات دے دروازے تک لے کے آئے نے تے فرمایا سونے ایتھے رک جاؤ میں اندر جا کے رات دی صفائی کر لا تاکہ دنیا نو سمجھ آ جائے جس دل وچ نبی نے آنا ہوئے اس دی صفائی ابو بکر دے ذمے لگی ہوئی ہے ابو بکر نو پتہ ہے امن والی جگہ کیڑی ہے جتھے ابو بکر کہے گا نبی اسی دل وچ آئے گا ابو بکر نو سجن دے دشمن دی بڑی پہچان ہے فرمایا سونے ایتھے رک جا اندر جا کے صفائیاں ہو گئیاں توجہ کر علماء تو سنتے رہتے ہو میں مختصر عرض کرنا چاہنا ادھروں صفائیاں ہو گئیاں ادھروں چادر پھاڑ کے ہارے سور دے سوراخ بند ہو گئے ادھروں کرتا بھی پھاڑیا تے انہاں ٹاکیاں نال سوراخ بند ہو گئے پیچھے دو سوراخ بچے اوتھے ابو بکر نے ہڈیاں رکھ لیاں سوراخاں دی ہڈیاں نہیں رکھیاں سوراخاں دا منہ بند نہیں کیتا بلکہ فتنیاں دے دروازے بند کر دیتے نے تے آقا نو آواز دے کے فرمایا آقا اندر تشریف لے آؤ بستر لگ گیا سبحان اللہ حضور اکرم صلی اللہ بولنا صلی اللہ علیہ وسلم غار سور چ داخل ہوئے اللہ چھیتی تو چھیتی اس کرونا تو جان چھڑا دے آمین آمین کہو یا آمین یا اللہ تیرے مخلوق تیرے بندے تڑپ رہے نے تیرے در دی حاضری واسطے اللہ اللہ تیرے محبوب دے امتی تڑپ رہے نے روزہ رسول دی حاضری واسطے اللہ تیرے بندے تڑپ رہے نے غار سور دے دیدار واسطے پروردگار عالم تو قادر ہے ساڈے گناہاں دی سزاواں نے سانو معاف کر دے اللہ ساری غلطیاں دی سزاواں نے سانو معاف کر دے پروردگار عالم مسلمان بھوک برداشت کر سکتا ہے سب کچھ برداشت کر سکتا ہے اپنے محبوب کے در اقدس کی جدائی برداشت نہیں کر سکتا فرمایا ابو بکر صدیق نے آکھیا آقا اندر تشریف لے آؤ میرے آقا علیہ السلام آئے نے تے حضرت صدیق انج کر کے غار سور دے نال ٹیک لائی تے فرمایا سونے اج ریشم دا بستر نہیں ایک تہاڈا بستر جڑا امی خدیجہ نے بچھایا تے تسی اودے تے پیر رکھیا تے رب نے آکھیا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر اج میں ابو بکر نے اپنی جھولی نو تہاڈا بستر بنایا ہے میرے آقا علیہ السلام حضرت صدیق دی جھولی وچ آ گئے رحمان یا مسجد والے خود سوچنا جی دے کول لاکھ روپے دا چیک آ جائے اس بندے
ناپاک نظر رب نے نہیں لا نہیں سی پہن دیتی اتنے لگ گئی لا جو بے ایمان آکھن لگے اچھا ساڈے ہوندے اینا پیار کینے وہ جڑا کالا سب سی نا انہیں آکھیا میرے ہوندیاں انیاں محبتاں انیاں سنگتاں انیاں رفاقتاں وہ آیا انہیں پھر ویکھیا نا میں انہوں جدا کیویں کراں رب نے آکھیا تو تیل لا لے پٹدا رہو مردا رہو پھڑکدا رہو تو مر جائے گا ذلیل ہوئے گا نبی تے صدیق نو جدا نہیں کر سکتا انہیں ہمارے ڈنگ لگیا عقل دا تے تقاضا یہ ہے نا کہ جڑا چولی ستا ہے کم از کم انہوں تے بندہ جگا دے لگیا ڈنگ صدقے جا میں ابو بکر تیری استقامت تو پیر ہٹانا تے دور دی گل ہلیا بھی کوئی نہیں ڈنگ بھی کھاندا رہا دیدار بھی ہوندا رہا تے جناب والا جدوں ڈنگ لگیا دیدار ہویا حضرت ابو بکر دی اکھ وچ آنسو آ گئے توجہ کرنا میں کہ مولا ابو بکر رویا کیوں ہے فرمایا رویا نہیں میں جان کے رلایا ہے روئے گا دیدی آنسواں دا مل پڑے گا نہیں روئے گا دیدی ہجوا دا مل کیویں پڑے گا ابو بکر رویا تے ابو بکر دی اکھ چوں آنسو نکلیا رب کہندے دنیا والیو سمجھ جاؤ کہ پاک تے ناپاک دا جوڑ کوئی نہیں اللہ اپنے پاک نبی دی کدی گندی تے ناپاک مکھی نو نہیں بیٹھن دیندا اج ابو بکر دی اکھ دا پانی چلدا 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 تے سارے نبوت تک آ گیا رب کہتا ہے پہلی دی سمجھ جاؤ کہ جویں نبی دا چہرہ پاک ہے صدیق پاک دی اکھ بھی پاک ابو بکر دی اکھ دا آنسو بھی بولو آنسو بھی ہن سبحان اللہ کہ وہ تے گھوڑ کر کے زمین ہوے چنگی بارش پوے اتوں تے فصل چنگی پیدا ہوندی بولو بھائی فصل چنگی پیدا ہوندی ہن آقا علیہ الصلوۃ والسلام دے چہرے تے پانی آیا صداقت والا سبحان اللہ سبحان اللہ بارش صداقت دی زمین نبوت دی فصل خلافت دی سبحان اللہ سبحان فصل اللہ خلافت دی جی بولو تم سمجھ نہیں بارش صداقت دی زمین نبوت دی بولا نبوت دی فصل بول فصل خلافت دی اس دوئی دی سڑا دی دے کہ خلیفہ بلا فصل کون حضرت ابو بکر صدیق سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ادھروں وہ جڑے سپر پاور سن اپنے آپ نو سب کچھ سمجھن والے سن وہ آ گئے انہاں دے آن تو پہلے اللہ پاک نے آکھیا مکڑی ہو جا تکڑی اللہ بنا دے جالا اللہ کہ رکھیے نہ کافراں نو ایتھے ہی جکڑی یہ آندے نے سی سپر پاور سارے نیٹو دیاں فوجاں بھی نال لائیاں نے آ گئے نے تے ابو جہل آ کے کہن لگیا نہیں ایتھے کوئی نہیں ایتھے کیسا مشرک سی جتھے نبی ہوئے اتھے نظر نہیں آندا جتھے نہ ہوئے آندا ایتھے ہے وے توجہ دوستو تے جدوں جالا تک پہنچے رب نے آکھیا اپنے آپ نو سپر پاور آندے ہو اج جالا تے توڑ کے دکھاؤ اج جالا تے توڑ کے دکھاؤ کبوتری نو آکھے تو فریش انڈا دے دے اور مفسرین نے لکھیا ہے کہ جڑی وہ کبوتری جن نے غار تو باہر انڈا دیتا سی او دی نسل جو اصلی تے نسلی کبوتر ہوئے انہوں ذبح کر کے ہانڈی چ پکا کے سال ہا سال بھی اگ جلاندے رہو او دے تے اگ نے اثر نہیں کرتا کیوں ان دے اس نسل چ ہوئے کہ جن نے غار دے باہر میرے نبی دی عزت تے پہرا دیتا سی جڑا غار تو باہر پہرا دے او دی تے شان ہے تے جڑے اندر جڑا چوری چ لے کے بیٹھ گیا او دی کتنی شان ہوئی سبحان اللہ کہ میں آخری جملہ کہاں بلند آواز نال تے جدوں آئے نے تے آقا دی ابو بکر نے ویکھ لے نے قرآن کہندا اذہما فی الغار اذہما فی الغار نبی بھی غار وچ موجود حضرت ابو بکر بھی غار وچ موجود حضرت ابو بکر کہندے نے سونے آ گئے مارن والے آ گئے
بے شک کام نہ کر کیوں اللہ معنا سبحان اللہ موسیٰ نبی آکھے اللہ میرے نال نبی آکھے اللہ ساڈے نال سبحان اللہ رب نے آکھے ابو بکر پہرے دار بن کے رہ غار تک تو نہ کسے نو آن دیں کہ جدو پھر تو نے مزار سو جائے گا تے تیرے دشمن نو سی اتھے تک نہیں آن دیں بے شک بے شک بابا نا ہاں وہ پٹن کٹن والے جاندے ہی نہیں